میں جی الیاس گھمن۔ وارث شاہ انٹرنیشنل ایوارڈ کمیٹی نے پنجابی زبان، پنجابی ساہت، پنجابی ادب تے پنجابی بولی، پنجابی رہتل، ساڈے کلچر سبھیاچار لئی کم کرن والیاں پنجابی بیبیاں نوں وی ایوارڈ دین دے اعلان کیتے نیں۔ سانوں بڑا ای مان اے اپنیاں دھیاں رانیاں تے اپنیاں بھیناں اتے، جیہڑیاں ہن لہندے پنجاب وچ پنجابی زبان دا جھنڈا چک کے سامنے میدان وچ نتر پئیاں نیں۔ ایہناں وچ ساڈا سب توں وڈا تے پہلا نام آؤندا اے ڈاکٹر نبیلہ رحمان صاحبہ دا۔ ڈاکٹر نبیلہ رحمان، جیہڑی کہ جھنگ یونیورسٹی دی وائس چانسلر دی ذمہ داری وی جنہاں ادا کیتی، جیہڑے پنجاب یونیورسٹی دے پنجابی شعبے دے، پنجابی وبھاگ دے مکھی یا ہیڈ we نیں۔ تے اس توں علاوہ اوہناں پنجابی وچ 10 کتاباں لکھیاں، گرمکھی پڑھن والا قاعدہ، شاہ مکھی پڑھن والا قاعدہ۔ اس توں علاوہ اوہناں بیبیاں لئی ککلی ناں دا رسالہ شروع کیتا۔ پنجاب دے کلچر دا اک ریسرچ میگزین، جرنل جیہڑا اے اوہ شروع کیتا۔ اس توں علاوہ اوہناں دے بڑے ہی ودھیا کم نیں۔ اوہناں اس پنجابی ڈپارٹمنٹ وچ گرمکھی، سوشیالوجی تے کمپیوٹر دے مضمون جیہڑے نیں، ایہناں نوں لازمی کیتا۔ فیر ایم فل تے پی ایچ ڈی وچ سوشل سائنس جیہڑا اے اوہنوں سامنے لے کے آئیاں۔ اوہناں ساڈا جیہڑا ایچ ای سی اے، ہائر ایجوکیشن ڈپارٹمنٹ، اوہدے وچ انگریزی ادب جیہڑا اوہدے مقابلے وچ سوشل سائنس، جیہدے وچ ساڈیاں ایہہ ساریاں زباناں آ جاندیاں نیں، اوہناں دے وچ اوہناں پنجابی زبان نوں منوایا، جیہدی وجہ نال یونیورسٹی دے پروفیسراں نوں تے ریسرچ جیہڑے سکالر سن، اوہناں نوں ریسرچ پراجیکٹ ملے تے اس طرح بہت ہی سوہنے ڈھنگ نال اوہ اپنا ڈپارٹمنٹ وی پنجاب یونیورسٹی وچ چلا رہیاں نیں، وائس چانسلر دی وی ذمہ داری ادا کر رہیاں نیں۔ ایہہ دیکھو، بڑے ہی مان دی گل اے ساڈے لئی کہ اک ساڈی ایہہ بھین جیہدی ایجوکیشن مڈھلے طور تے پنجابی اے، اوہناں ایم اے پنجابی توں لے کے پی ایچ ڈی پنجابی تک جیہڑا پڑھیا اے تے پنجابی دا جھنڈا چکیا اے۔ تے اسیں اپنی اس بھین نوں بہت بہت مبارکباد دینے آں کہ عالمی وارث شاہ ایوارڈ ڈاکٹر نبیلہ رحمان نوں دتا جاندا اے۔